بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا۔ حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس کام دے پہلا شروع وچ بسم اللہ نہ پڑھیے اس وچ برکت نہیں ہوندی۔ سب صوبہ اللہ ہی دیے پالن والا سارے جگ دا، نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا، مالک کیتا پانے دے دن دا۔ تینوں ہی اسی پوچھنے ہاں تے تیتھوں ہی مدد مانگنے ہاں۔ توڑ سانو راہ سدھے، راہ انہاں دے جنہاں اتے فضل کیتا ہی۔ جنہاں اتے فضل کیتا انہاں تو مراد نے پیغمبر تے صدیق تے شہید تے ہور چنگے لوگ۔ راہ انہاں دے جنہاں اتے فضل کیتا ہی، نہ انہاں دے جنہاں اتے غصے ہویا تے نہ پلیاں دے۔ حدیث شریف وچ فرمایا جو علامت شریف پڑھنے یا سننے دے پیچھے آمین آکھو۔